حشر دے سوال ہون گے، جدوں دن حشر دے سوال ہون گے، ہمیں ساڈے آمنہ دے لال ہون گے، ہمیں ساڈے آمنہ دے لال ہون گے، جدوں دن حشر دے سوال ہون گے، ہمیں ساڈے آمنہ دے لال ہون گے، ہمیں ساڈے آمنہ دے لال ہون گے، اور جنتاں نوں جاوے گی سواری آپ دی، جنتاں نوں جاوے گی سواری آپ دی، اگے اگے حضرت بلال ہون گے، اگے اگے حضرت بلال ہون گے، ہمیں ساڈے آمنہ دے لال ہون گے، ہمیں ساڈے آمنہ دے لال ہون گے، اور جڑے رہندے پڑھدے درود آپ تے، جڑے رہندے پڑھدے درود آپ تے، او جنتاں جد مصطفیٰ دے نال ہون گے، جنتاں جد مصطفیٰ دے نال ہون گے، ہمیں ساڈے آمنہ دے لال ہون گے، اور آپ ساریاں نوں پئی ہوے گی، آپ ساریاں نوں پئی ہوے گی، مصطفیٰ نوں ساڈے خیال ہون گے، مصطفیٰ نوں ساڈے خیال ہون گے، ہمیں ساڈے آمنہ دے لال ہون گے، جدوں دن حشر دے سوال ہون گے، ہمیں ساڈے آمنہ دے لال ہون گے، ہمیں ساڈے آمنہ دے لال ہون گے۔ Like us on Facebook. Contact us on WhatsApp